ٹرمپ نے انڈیا نوں ہیل ہول بول دتا اے۔ اور فیر اس توں بعد انڈیا دا ری ایکشن دیکھ، پوری حکومت، پورا میڈیا، پوری اپوزیشن جیہڑی اے اوہ سنگ پاڑ پاڑ کے چیکاں مارن لگ پئی۔ انڈیا دی جیہڑی حالت اے نا، کسے نوں وکھاؤن جوگی نہیں رہی ہے۔ ٹرمپ نوں ایہہ بیان اور ایہہ الفاظ بہت پہلے بول دینے چاہیدے سی۔ انڈیا دے وچ صورتحال ایداں دی اے کہ اوہ مندے وی پئے آ کہ واقعی اسی ایداں دے آں۔ ڈونلڈ ٹرمپ نے ایہہ وی آکھیا اے کہ جدوں ایہہ شادیاں کردے آ تے نوویں مہینے اپنی جنانیاں چک کے تے امریکہ ٹر آندے آ کہ جی بچہ امریکن بن جاوے۔ اوہنے آکھیا کڈھو باہر ایہناں نوں چک کے ساریاں نوں۔ حقیقت ایہی اے جیہڑی ڈونلڈ ٹرمپ نے تہانوں وکھائی اے اور امریکہ نے تہانوں کیتا استعمال اور استعمال کر کے سٹ دتا۔ ڈونلڈ ٹرمپ نے جیہڑا ایہہ بیان دتا اے، اس بیان دے اتے مودی سرکار بالکل چپ بیٹھی ہوئی اے، کیونکہ فیر دفاعی معاہدے نہیں ہون گے، جہاز نہیں ملن گے، تاں کر کے چپ اے، کسکدی نہیں پئی۔ عزت جاندی اے، جائے، بس ساڈی ڈیل بچنی چاہیدی اے۔ سویرے ایہنوں گالاں پیندیاں، شام نوں جیہڑا نا اوہ کوچی موچی کر کے جپھی جپھی پا لیندے اور انڈیا خوش ہو جاندا اے۔ ایہہ اے تہاڈی سیلف رسپیکٹ۔